جڑے رمضان المبارک دے مہینے وقوع پذیر ہوئے نے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دے باسیاں آپ نو ہجرت کرن تے مجبور کر دیتا تے میرے آقا مکیوں چلے گئے مدینہ طیبہ ڈیرے پال، دشمنان اسلام نو ایک گل بھی وارا نہ کھا دی، مسلسل انہاں نے مسلماناں نو پریشان کرن دے منصوبے بنائے۔ ہجرت کرن دے بعد اے دوسرا سال یعنی سن 2 ہجری دے اندر ایک واقعہ رونما ہویا جنوں غزوہ بدر دے نام نال یاد کیتا جاندا ہے، اور اسی مہینے دے اندر تقریباً 8 سال بعد سن 8 ہجری دے اندر میرے اور تواڈے آقا علیہ السلام نو جس مکیوں بے یار و مددگار بنا کے نکالن دے پروگرام بنائے گئے، 8 سال بعد سن 8 ہجری دے اندر رب نے اوہی مکہ رمضان المبارک دے مہینے چ میرے مصطفیٰ دے ہاتھ تے فتح کر دیتا۔ سبحان اللہ۔ اس لحاظ نال رمضان المبارک دے اندر 2 غزوے، ایک فتح مکہ جو سن 8 ہجری دے اندر رونما ہویا، اور ایک واقعہ سن 2 ہجری دے اندر جو بدر دا مارکا رونما ہویا۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر ایدا تذکرہ فرمایا، اور چونکہ 17 رمضان المبارک جمعے والے دن مارکہ بدر دے اندر اللہ نے میرے مصطفیٰ نو فتح و نصرت نہ ہمکنار فرمایا۔ کل 17 رمضان گزرے ہے تے آج 18 رمضان ہے۔ میں تاریخ دے حوالے نال چاہنا کہ آج تواڈے سامنے ایسے ہی یوم بدر دے حوالے نال اپنی معروضات اور گزارشات رکھا۔ رب العالمین دے قرآن دے الفاظ اپنے دل و دماغ دیاں تختیاں تے منعکس کر کے جانا، اور او نعمتاں تے مہربانیاں جو اللہ نے اپنے محبوب تے محبوب دے صحابہ تے فرمائیاں انہاں تے غور کرنا۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَإِذْ يَعِدُكُمُ اللَّهُ إِحْدَى الطَّائِفَتَيْنِ أَنَّهَا لَكُمْ وَتَوَدُّونَ أَنَّ غَيْرَ ذَاتِ الشَّوْكَةِ تَكُونُ لَكُمْ وَيُرِيدُ اللَّهُ أَن يُحِقَّ الْحَقَّ بِكَلِمَاتِهِ وَيَقْطَعَ دَابِرَ الْكَافِرِينَ۔
ربك الحق ويبطل الباطل ولو كره المجرمون إذ تستغيثون ربكم فاستجاب لكم أني ممدكم بألف من الملائكة مردفين وما جعله الله إلا بشرى ولتطمئن به قلوبكم وما النصر إلا من عند الله إن الله عزيز حكيم۔ اللہ ذوالجلال والاکرام نے میدان بدر دا، یوم بدر دا اور اس موقع دا تذکرہ فرمایا اور نقشہ کھچیا۔ اللہ فرماندے نے سونیا او ویلا یاد کرو نا، اس یعدکم اللہ احد الطائفتین انہا لکم وتودون ان غیر ذات شوکت تکون لکم۔ اللہ ذوالجلال نے تواڈے نال سونیا دو جماعتاں وچوں ایک جماعت دا وعدہ فرما لے آئے کہ ایک جماعت میں تانوں ضرور عطا کر چھڑاں گا، انہاں دوواں جماعتاں چوں ایک جماعت ضرور تواڈے قبضے چ آ جائے گی، سونیا تواڈے اختیار وچ آ جائے گی۔ ہونے دو جماعتاں کیڑیاں نے ذرا آغاز تو ہی میں چاہنا کہ بات شروع کر دے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مدینہ طیبہ تشریف لے آئے، اے دوسرا سال چڑھ پیا، اے رمضان دی تقریباً 8 تاریخ ہے، اے دے اندر کوئی 1-2 دنہ دا اختلاف بھی ہے ہوئے، بعض آندے نے 10 رمضان مبارک ہے، بعض آندے نے کہ 8 رمضان المبارک ہے۔ اے میرے آقا علیہ السلام اے رمضان المبارک دے دنہ دے اندر اے پتہ لگایا، آپ نے اردا گرد اپنے جاسوس بھیج کے، اپنے مخبر بھیج کے تے پتہ کروایا، پتہ اے چلیا کہ ابو سفیان جیڑا اجے تک کافر ہے، اجے تے ان اسلام دیاں دشمنیاں دے اندر حد کر چھڑی ہے۔ ابو سفیان اور اے دے کچھ ساتھی جیڑے نے اے مکیوں سامان تجارت لے کے ملک شام دی طرف گئے نے، اور شام دے علاقے چ ایک قافلہ تجارت اپنا کاروبار کر کے تے واپس چل پیا نے مکے آن واسطے۔ میرے آقا علیہ السلام نو ایک خبراں ملیاں، آقا نو اطلاعاں ملیاں کہ ابو سفیان ایک تجارت دا بہت بڑا قافلہ لے کے اے دے اندر بہت زیادہ ساز و سامان ہے، اے مکے جا رہے ہیں تے آمینہ دے لال علیہ السلام نے اے پروگرام بنایا کہ اگر مکے والیاں دے اس قافلے نو پکڑ لیا جائے اور انہاں دی اس دولت نو مال غنیمت بنا لیا جائے، اہل اسلام نو مسلماناں نو ایدا بہت زیادہ فائدہ ہو سکتا ہے۔ اللہ اللہ اے میرے آقا علیہ السلام دا پروگرام ہے۔ ادھر ابو سفیان جیڑا اینو بھی کسے طرح اطلاعاں مل گئیاں نے کہ چونکہ قافلے دی اہمیت بہت زیادہ ہے، اے دے اندر بہت زیادہ دنیاوی سامان ہے۔ میں آج ایک سیرت دی کتاب چ پڑھیا 50,000 دینار نے اور تقریباً 1,000 اے دے چو اونٹ ہے، اور اے جیڑا صرف اے دیناراں دی قیمت ہے آج دے رواج دے مطابق
کوئی 6 من سونا بنتا، 6 من سونا بنتا ہے۔ تو علاوہ جیڑیاں سواریاں نے جانور نے وہ اس تو علاوہ، اور باقی سامان اس تو الگ ہے۔ آمینہ دلال علیہ السلام نو اطلاع ملیاں، آپ نے اپنے صحابہ دے اندر اعلان فرما دیتا، اپنے جانشاراں دے اندر اعلان فرما دیتا، اے میرے صحابہ دی جماعت جی سونے محبوبہ، آپ فرما دینے مینو انج انج دیاں خبراں ملیاں نے، اس طرح دیاں مینو اطلاع ملیاں نے، اور اگر مال تجارت مسلماناں دے قبضے دے اندر آ جائے تے بہت بڑا مال غنیمت سامان بن جائے گا۔ اے دے اندر مسلماناں نو کافی ساریاں سہولتاں مل سکدیاں نے۔ اس واسطے صحابیوں لیٹ نہیں کرنی، دیر نہیں کرنی، جلدی جلدی تیاریاں کر لو۔ اساں اس قافلے نو اپنے گھیرے وچ لینا ہے۔ آقا دے جانشاراں نے تیاریاں فرما لیاں، اور ایک بات یہ بھی ذہن نشین فرما لو کہ پیغمبر نے عام آرڈر حکم نہیں کیتا بھئی ضرور جانا ہے۔ آمینہ دلال علیہ السلام نے بس فرمایا بھئی جیڑا جانا چاہتا ہے وہ تیاری کر لو، تے جیڑا نہیں جانا چاہتا انہوں کوئی انی سختی نہیں، وہ دے واسطے کوئی پابندی نہیں۔ آمینہ دلال دے صحابہ کئی ایسے نے کہ جیڑے مدینے دے اندر موجود نے، لیکن انہاں دے کول سواریاں کوئی نہیں۔ عرض کر دینے سونے سانو جے اجازتاں دیو، اسی اپنے پنڈاں چوں اپنے علاقے چوں اپنیاں سواریاں لے آئیے، اسی بھی تواڈے نال ہی ٹر چلیے۔ میرے آقا فرما دینے ہن اینا ٹائم نہیں کہ پنڈاں چو جا کے سواریاں لے آندے پھرو، ہن جنہ کل سواریاں مہیا نے او جلدی جلدی کر کے تیاریاں کر لو۔ تے میرے آقا علیہ السلام دے صحابہ نے جنہ کو ہو سکیا تیاری کر لے۔ ایک کل تعداد جدو میرے پیغمبر نے گنی تے 300 تے کچھ اوپر بندے نے، 318 نے یا 316 نے یا 313 نے، عام مشہور ہے یہ عام جڑی معروف گل ہے۔ میرے آقا علیہ السلام دے نال 313 دی جماعت ٹر گئی ہے، اور حال کی ہے اینا 313 بندیاں دے کول صرف 70 اونٹ نے تے 2 کوڑے نے، نہ سواریاں ہی پوریاں نے، نہ جنگ دا سامان ہی پورا، ٹوٹیاں پجیاں تلواراں موجود نے۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال ٹر بیانے، اللہ دے پیارے پیغمبر علیہ السلام اپنے اینا جانشاراں نو لے کے مدینے اور روانہ ہو گئے نے۔ اے 313 دی جماعت آمینہ دلال دے پیچھے پیچھے جا رہی ہے۔ میرے آقا علیہ السلام نے ایک جگہ جا کے پڑاؤ ڈالے آئے، مدینےوں کافی سارا سفر کر گئے نے، اور پاک پیغمبر علیہ السلام مدینے تو بدر جیڑی جگہ بدر دا مقام ہے نا، بدر انہوں اس واسطے کیا جاندہ ہے کہ ایتھے ایک کافر بدر نامی ایک بندہ انہیں ایتھے خوہ بنوایا، اور او دے نام تے یہ خوہ معروف ہو گیا، اس واسطے انہوں بدر کیا جاندہ، اس جگہ نو اس خوہ نو بدر دا خوہ کیا جاندہ ہے۔ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے واوئی سفر کر کے اگے چلے گئے، اور ارادہ کیے اسا ابو سفیان دا ایک قافلہ تجارت واپس نہیں جان دینا۔ ادھروں میرے آقا علیہ السلام نے اپنے مخبر بھی اردا گرد پیج دیتے نے، جگہ
اگاں دے پیر علیہ السلام دے ساتھیاں نے آ کے اطلاعاں دتیاں اللہ دے نبی جی ابو سفیان نو بھی پتہ لگ گیا کسے خبراں دے دتیاں کملا ہویا مدینے دے نیڑیوں دی لنگن دے اے محمد تے تانوں لٹن دے پروگرام بنائے نے صلی اللہ علیہ وسلم خبردار ادھر دا رخ نہ کرے آجے مارے جاؤ گے انی وڈی رقم ہے 6 من سونا ہے کوئی سواریاں نے تے اس قافلے دے اندر صرف 40 بندے کنے بندے نے صرف 40 بندے نے یہ دی حفاظت کرنے واسطے کہنے لگے ہو کیوں موت نو دعوت دین دے ہو مدینے والے آتے اے منصوبے بنائے نے اس واسطے اے در نہ جایا سے ابو سفیان نے ایک بندہ تیار کیتا اینو ڈبل مزدوری دیتی تے کہنے لگا دوڑیا جان تے مکے جا کے اعلان کر دے مکے والے ہو تو اڈی تجارت دا قافلہ لٹیا چلے آئے آؤ جلدی میری مدد واسطے آؤ جلدی میری آ کے امداد کرو تے اس قافلہ تجارت نو محمد دے کولوں چھڑا لو صلی اللہ علیہ وسلم ادھرو ابو سفیان نے اے مکے پیغام پیج دیتا ہے تے مکے دے اندر میں سیرت دیاں کتاباں چ پڑھیا جننے لوگ نے کوئی تگڑا تے پاویں ماڑا کوئی امیر تے پاویں غریب جنہ کسے کول سرمایہ جو کسے کول دولت سی اور نہ اس قافلہ تجارت دے اندر اپنا حصہ ضرور پایا لے ساڑھے بھی لے جا لے ساڑھے بھی پیسے لے جا چلو کوئی تے نفع پورا لبے گئی نا انہیں مکے دے اندر جا کے اعلان کرنا چاہیا تے انہیں سانگ کی بنایا اپنے اونٹ دا نک چیر دیتا ایدے چو خون رسدہ بیا انہیں کچاوا مودا کر چھڑیا اپنے گلے دے کپڑے انہیں پھاڑ دیتے نے جدو بندہ کوئی انج کردہ سی نا ایدہ مطلب ایسی کہ بڑی کوئی ایمرجنسی ہو گئی ہے حالات بڑے خراب ہو گیا نے مکے والے دوڑے آئے نسے آئے اینا آکے پوچھیا گل کیے آندہ گل کی ہونی ہے محمد تو اڈا قافلہ لٹن دیاں تیاریاں پیا کردہ آؤ جلدی کرو کہتے تو اڈا مال ہی حضم نہ ہو جائے مکے والے نے جلدی 1-2 دن دے اندر جو لبا اور تیاریاں کر لیا جو ملیا اور سامان جنگ نہ لیا اللہ اے سامان جنگ نہ لے کے ٹر بے نال ایک چودھری نو خطرہ پیدا ہویا کہنے لگا اگر اسی ادھر چلے گئے تے پیچھے ایک قبیلہ بنو خزائے اینا نہ ساڑی لڑائی ہے اینا نہ ساڑی مخالفت ہے تے ساڑے گیا کہ تے مکے تے حملہ نہ کر چھڑے اس قبیلے دا جیڑا سردار ہے سراقہ او دا نام ہے تے شیطان بڑا ہی بیمان ہے اے سراقہ دی شکل بن کے آکے چودھریاں نو ملیا کہنے لگے وہ سارے ٹر چلو میں تو انو گارنٹی دینا کہ پیچھو مکے تے حملہ کوئی نہیں کرے گا مطلب ایسی یہ رہ نہ جان کھلو نہ جان ڈر نہ جانا چاہیے اور اینا غصے دے اندر اعلان کر دیتا آندے نے ایسا مدینے دی ایٹ نال ایٹ وجہ دینی ہے آج محمد نو سبق سکھا دینا ہے ایسا نہیں چھڑنا اینو کیویں جرت ہوئی ہے ساڑھے قافلہ تجارت دے بارے سوچن دی ادھروں مکے والے ٹر پہ اینا نے ساز و سامان جنگ لے آئے ادھروں ابو سفیان نے مکے والے انو دوبارہ پیغام پیچھیا کہنے لگا نہ آیا جے میں ہو رستہ اختیار کر کے بندہ تے بڑا سیانا سی نا بڑا دنا بندہ سی آندہ میں ہو رستہ اختیار کر کے اپنا قافلہ بحفاظت مکے دے قریب لے آندہ پروگرام بنایا میں انہاں دے چنگل چو آزاد ہو گیا اس واسطے ہن مناسب نہیں حالات
حالات نو زیادہ خراب کیتا جائے، ہن لڑائی نہیں کرنی چاہیے۔ ابو جال بے ایمان کہن لگا آندا ہن تے اساں جانا ہی جانا، اساں بدر دے میدان وچ جا کے اوتھے شراباں پیواں گے، اوتھے بھنگڑے پاواں گے، اوتھے ناچ دیاں محفلاں بپا کران گے تاکہ پورے علاقے دے اندر ساڈی فوجی قوت جیڑی ہے ایدی طاق بیٹھ جائے، اگوں کوئی ساڈے وال اکھ چکن دی جرت نہ کر سکے۔ اے نہیں کھلوندا پیا، او انہیں کھلونا ہی کانوں سی، ایدی موت انہوں کھچی لے ہوندی، انہیں کھلونا کانوں سی، ایدی موت انہوں کھچی لے ہوندی ہے۔ اور ادھر نا مسلماناں دے حالات اس طرح دے کٹھن حالات بن گئے نے، ادھر مدینے تو بھی دور جا چکے نے تے جنگ لڑن تے گئے ہی نہیں سن، پروگرام تے ایسی اس قافلے نو اساں گرفتار کر کے مدینے لے آنا، انہاں دا سامان تجارت لے آنا، اور جنگ دی تے نیت ہی نہیں سی، جنگ دا ارادہ ہوندا آقا دے سارے صحابہ اے دے اندر شریک ہو جاندے، کافی سارے صحابہ نہیں آ سکے، میرے آقا علیہ السلام آپ دے صحابہ پریشانی دا عالم ہے، زفران ایک جگہ دا نام ہے، محبوب نے اوتھے ڈیرے پائے نے، اپنے صحابہ نو اکٹھیاں فرمایا، فرما دے نے او سونے حالات بدل گئے نے، انداز بدل گئے نے، ہن ادھر 1000 بندہ، انہاں کول تلواراں بھی نے، انہاں کول تیر بھی نے، انہاں کول سامان جنگ بھی ہے، ادھر ٹٹیاں پجیاں تلواراں، ساڈے نالوں 3 گنا بڑی ایک جمعیت آ رہی ہے، ہن دسو کی کرنا چاہیے؟ مینوں مشورہ دیو۔ عرض کر دے ایک صحابی اٹھے، عرض کر دے نے سونے حالات سازگار نہیں، سانو واپس مدینے چلا جانا چاہیے اور شہر دے اندر رہ کے حالات دا جائزہ لینا چاہیے، اگر خدا نخواستہ اے مدینے دے اندر ہون تے انہاں دا حملہ انہاں تے حملہ کر دینا چاہیے، اپنے شہر مدینہ نو بچا لینا چاہیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے او ساتھیو مینوں مشورہ دیو کی کرنا چاہیے؟ ادھروں صدیق اٹھ پہ رضی اللہ تعالی، میرے صدیق اٹھے، عرض کر دے نے سونے محبوبہ مر جاواں گے کٹ جاواں گے، محبوب تیرے اشاریاں تو اپنیاں گردناں کٹوا چھڑاں گے، آقا جتھے آرڈر کرو گے اسیں تواڈے نال اینا دشمناں دے نال مقابلہ کرنا چاہیے۔ جے تے ایتھوں ہی واپس مدینے چلے گا، پہلی گل تے وے کہ دشمن ہور بہادر ہو جائے گا، دلیر ہو جائے گا اور سمجھے گا کہ میں انہاں نو گھرے چ واڑ دیتا، اور میرا نبی بزدل ہے ہی نہیں، نبی بزدل ہے ہی، اور نبی بزدل نہیں، قیامت تک دے آن والے ایماندارانو میرے پیغمبر نے بزدلی دا نہیں بلکہ بہادری دا سبق دیتا ہے، اور صحابت کیتا کہ دشمن 4 گنا بھی ہوئے او دی اکھ وچ اکھ پا کے میدان وچ آنا تہاڈا کم ہے، اور تہاڈی مدد کرنا عرش والے رب دا کم ہے۔ آؤ تے صحیح میدان وچ آؤ، اللہ تہاڈی آپ نصرت فرمان گے، آپ مدد فرمان گے۔ میرے آقا علیہ السلام اپنے جانشارہ کو مشورہ لے رہا نے، آپ فرما دینے ساتھیو جی سونے کی کرنا چاہیے؟ تے ساتھی عرض کر دینے اے محبوب پیغمبر ادھروں فاروق اٹھ پہ، آقا جانا نہیں چاہیے، دشمن دا راہ صاف ہو جائے گا، مر مٹاں گے تے سونے واپس نہیں جاواں گے۔ اچھا میرے آقا پھر کھڑے ہو، بھائی مینوں مشورہ دیو کی کرنا چاہیے؟ انہاں صحابہ چ مہاجر بھی نے تے انصار بھی نے،
آقا فرماندے نے کی کرنا چاہیے؟ ایک اور صحابی اٹھے، آقا انہاں نال مقابلہ کرنا چاہیے۔ میرے آقا اجے بھی خاموش نہیں ہوئے، آپ فرماندے نے او مینوں مشورہ دیو کی کرنا چاہیے؟ تے حضرت سعد رضی اللہ تعالی کھڑے ہو گئے، آندے نے سونیا انج لگدا ہے جویں انصاریاں کولوں پوچھن ڈے ہو۔ ابو بکر او بھی مہاجر، عمر نے مشورہ دیتا او بھی مہاجر، سونیا انج جابدا جویں انصاریاں کولوں پوچھنا چاہندے ہو، ساڈا مشورہ لینا چاہندے ہو۔ میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں ہاں دل دی بجھ لیا، میں تانوں ہی پوچھنا چاہنا وا کہ دسو اساں ہجرتاں کر کے مدینہ طیبہ آئے ہیں، اے نہ سمجھے اج کہ اسی تواڈے کو پناہ لئیے، پتہ نہیں تسی ساڈے نال تعاون کرو کہ نہ کرو۔ حضرت سعد کھڑے ہو جاندے نے، عرض کردے نے سونیا اے گلاں تساں کیویں سوچ لئیاں؟ اے اللہ دے نبی جی اسی انہاں لوکاں وچوں نہیں جنہاں نے موسیٰ علیہ السلام نو آکھے اسی فَذَهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّا هَاهُنَا قَاعِدُونَ۔ اسی انہاں لوگاں چوں نہیں، محبوب جتھے تیرے جسم دا پسینہ ڈگے گا اوتھے اپنیاں گردناں دا خون پیش کر چھڑاں گے۔ اے اللہ دے نبی جی اے تے مدینہ ہے، اگے سامنے بدر ہے، محبوب جے اشارہ کرے اسی سمندراں چ چھالا مار چھڑیے، ساڈی اہمیت کی ہے؟ محبوب تیرے مقابلے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دا چہرہ خوشی نال تمتما اٹھدا ہے، میرے آقا خوش ہو جاندے نے، آپ فرماندے نے ساتھیو پھر تیاریاں کرو، اللہ سرور ساڈے تے اپنی رحمتاں فرما چھڑن گے۔ اے دو جماعتوں نے جڑی گل میں سمجھا رہا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوبہ اِذْ یعدکم اللہ احدی الطائفتین، دو جماعتاں، ایک او جیڑا ابو سفیان دا قافلہ ہے، ایک اے جماعت جیڑی مکیوں چل کے تے میرے آقا علیہ السلام دا مقابلہ کرن واسطے آئے نے۔ سونے آجے ابو سفیان بچ گیا، اینا سردارانو اساں تواڈے قیدی بنا چھڑاں گے، فکر نہ کریں۔ میرے آقا علیہ السلام دل نو ہمتاں ہو گئیاں، اللہ دی رحمت دے آسرے ہو گیا، رب نے مہربانیاں کر دیتیاں نے تے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے سونیا کئی ایسے بھی ساتھی نے، ایسے بھی لوگ نے، ان غیر ذات الشوکت تکون لکم، اے چاندے نے بیٹھیاں بٹھایاں گھرے چی سب کچھ لب جائے، حالانکہ میرے آقا دے صحابہ نے بزدلی وکھائی، بولو بزدلی وکھائی، صحابہ نے اے نہیں آکھیا اسی ٹر چلے ہیں، اے نہیں آکھیا اساں لڑنا نہیں، اے نہیں آکھیا محبوب تیرا ساتھ دینا نہیں، بس ایویں ماڑا جا مشورہ ہی دیتا ہے کہ سونے واپس مدینے ٹر چلیے، ہر بندے دی اپنی اپنی رائے ہوندی ہے، نہ لڑن تو انکار کیتا ہے، نہ پیغمبر دا ساتھ چھڈیا، نہ واپس گیا نے، ماڑا جا مشورہ ہی دیتا ہے۔ تے اللہ نے غصے دا اظہار کیوں کیتا ہے؟ غصے دا اظہار اس واسطے کیتا ہے کہ محبوب تیرے ساتھیاں نو انج دا بزدلی دا خیال بھی چنگا نہیں لگدا، اے بزدلی دی گل بھی کرن تے رب نو پسند، محبوب تیری جماعت بہادران دی جماعت، محبوب تیری جماعت شاہیناں دی جماعت، تیری جماعت اللہ دے اینا جانشاران دی جماعت، اینا کولو انج دا مشورہ بھی چنگا
مناسب نہیں، چنگا نہیں۔ اس واسطے اللہ فرماندے نے کئی ایسے لوگ نے وہ چاہتے نے گھر بیٹھے رہیے، گھر بیٹھے ہی سارا کچھ مل جائے، قافلہ لٹیا جائے، او دے مال غنیمت دا سامان ساڈے کو آ جائے، اے گھر بھی بیٹھے رہیے، ہاتھ بھی نہ ہلائیے، چدراواں بھی قائم رہن، ہاتھ بھی نہ ہلائیے، سرداریاں بھی قائم رہن، کام بھی کوئی نہ کریے، عہدے بھی قائم رہن۔ سونے رب نو اے گل وارا کھندی۔ اللہ ذوالجلال فرماندے نے اور اے میرے محبوبہ میں تے پروگرام بنایا لیو حقل حق ویبتل الباطل، آج حق حق ہو جائے تے باطل باطل ہو جائے، لوکاں نو پتہ لگے، لوگ ویکھن کہ کنہ دی مدد رب ذوالجلال فرما رہا۔ میرے آقا علیہ السلام آپ نے تیاریاں فرما لیاں نے، زفران دے مقام تو میرے آقا اگے ٹر پیا نے، چل دیاں بدر دے قریب پہنچے نا، اجے تھوڑا جا پیچھے ہی نے تے حضور علیہ السلام دے جان نثار نہیں بلکہ خود میرے مصطفیٰ نال ابو بکر صدیق نو ملے آئے، آپ حالات دا جائزہ لین واسطے انج سجے کھبے ٹر پے، سامنے ایک وڈیرا جا بابا ملیا، حضور علیہ السلام دے کول چلے، سناؤ بابا جی کی حال ہے، خیر خیریت پوچھی، اچھا اے دسو سنیا ایتھے کتے محمد دا قافلہ آیا صلی اللہ علیہ وسلم، او دے بارے تو اڈا کی خیال ہے؟ تے سنیا مکے چوں بھی کو قافلہ چل پیا، جماعت آ رہی ہے، او دے بارے کی خیال ہے؟ محمد دے ساتھی کتے نے تے مکے والے کتے؟ ایک کہن لگا پہلا اپنا تعارف کراؤ، حضور فرماندے نے پہلا تو گل دس جیڑی اساں پوچھیے، باقی گلاں تے نہ پھر ہون گیاں۔ ایک کہن لگا میں سنیا اور جو کچھ میں سنیا اگر وہ حقیقت ہے تے پھر حالات نے کہ جس تاریخ نو قافلہ مدینے ہو چلیا، اگر او تاریخ پکی ہے تے اج اے قافلہ فلاں جگہ تے پہنچ گیا تے بالکل اسے جگہ دی نشاندہی کیتی جتھے میرے پیغمبر دا قافلہ بیٹھا سی، کڈے کڈے تجربہ کار لوگ سن۔ تے کہن لگا مکے والے فلاں تاریخ نو مکیوں چلے نے تے جے او اسے تاریخ نو ہی چلے نے تے پھر آج فلاں مقام تے پہنچ جانا چاہیے، اور بالکل اسے جگہ دا نام لیا جتے مکے والیاں نے اپنا لشکر بٹھایا سی۔ میرے آقا علیہ السلام اپنے ساتھیاں تشریف لے گئے، ادھروں پاک پیغمبر علیہ السلام تے دشمن جیڑے نے انہاں نے چنگی جگہ تے اچھی جگہ تے بدر دے اندر قبضہ کر لے آئے تے پیغمبر دے صحابہ دے ہی سے نچلی جگہ آئی ہے، نیچے والی زمین آئی ہے۔ آقا علیہ السلام نے ایک چشمے تے آ کے ڈیرا پا لے آئے، ایک صحابی رسول آئے آ کے عرض کر دینے سونیا میں نو ایک گل ارشاد فرماؤ، اس چشمے تے ڈیرا اللہ دی مرضی نہ لگایا جے کہ اپنی مرضی نہ بیٹھے ہو یا جنگی حکمت عملی نہ بیٹھے ہو۔ آپ فرما دینے اللہ نے تے حکم نہیں فرمایا، میں جنگی تدبیر دی وجہ تو یہ تھے ڈیرے لائے نے۔ عرض کر دینے سونے پھر تسی میرے نالوں زیادہ بہتر جان دے ہو، میری ایک رائے وے، میرا ایک مشورہ، سانو ایتھے نہیں رہنا چاہیے، جڑے قریشیاں دے مکے والیاں دے لاگے جڑا چشمہ اس چشمے تے سانو پڑاؤ ڈالنا چاہیے تاکہ اے سارے پچھلے چشمے اے ساڈے قبضے دے اندر آ جان۔ اے چشمے اسی مٹی پا کے بند کر دیاں گے، ایک چشمہ اپنے واسطے رکھ لواں گے تاکہ اسی پانی استعمال کریے تے دشمن پانی استعمال نہ کر سکے۔ میرے پیغمبر نو اے گل بڑی پسند
پسند آئی. آپ فرماندے نے بڑی چنگی گل کی, چلو بھائی صحابیو ایتھوں ڈیرا اٹھاؤ اور فلاں چشمے تے ڈیرا لگا لو. آقا دے صحابہ نے اس مقام تے ڈیرا لگا لے آئے اور دل گھٹدا جا رہا ہے, پریشانیاں ودیاں جا رہیاں نے. اجے نویں نویں تے مسلمان ہوئے نے, پریشانیاں تے آپ ہی ودنیاں نے. ادھر 1000 نوجوان اسلحہ نال مسلح ہو کے آیا, سامان حرب و ضرب لے کے آیا. ادھر 313 اور 313 بھی 15 16 سال دے بچے پا کے 313 بندے نے. نہ سواریاں چج دیاں, نہ تلواراں چج دیاں, نہ تیر چج دے, نہ سامان حرب و ضرب چج دا, کول شے کوئی نہیں. دل گھٹ دے جا رہے نے. اللہ ذوالجلال والی کرام نے اپنی رحمتاں دا نزول فرمایا. رب نے بارشاں پا دیتیاں کافراں والے پاسے. بارش ذرا گڈ کے ہوئی, ڈٹ کے ہوئی, موسلا دھار بارش ہوئی, اور جیڑی جگہ تے او بیٹھے سن اس جگہ تے چکڑ ہو گیا, تے ریتلی جگہ تے نبی دے صحابہ. ایتھے بارش ذرا گھٹ پئی, ریت بہ گئی, قدم جمن لگ پیا, صحابہ دے حوصلے ود گئے. اللہ نے مہربانیاں دے دروازے کھولنا شروع کر دیتے نے, پریشانیاں کٹن لگ پیاں نے. یہ تے اودیاں ہی مرضیاں نے نا, انہیں دستور بنا دیتا. کم من فئات قلیلۃ غلبت فئات کثیرۃ بإذن اللہ. تے کوئی ضروری نہیں کہ بڑیاں جماعتاں ہمیشہ چھوٹیاں تے غالب رہن. اللہ کدی نکیاں نکیاں جماعتاں نو بڑیاں بڑیاں جماعتاں تے غالب فرما دیا کر دے نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ انہاں دے حوصلے ودے. اللہ ذوالجلال نے نال ایک تسلی بھی دے چڑی. اللہ فرماتے نے اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردفین. اے میرے سونے محبوبہ, دل چھوٹا کرنے والی گل کوئی نہیں. پریشانیاں تے ضرور نے. حضرت سعد آندے نے آقا میرا مشورہ اے وے تواڈے واسطے ایک چبوترا بنا دیتا جائے, ایک چھپر جہا پا دیتا جائے. حالات ناسازگار نے, دشمن دے کول طاقت زیادہ. محبوب سونے اسی لڑ دے رواں گے, تساں اس چھپر دے تھلے تشریف رکھنا. اللہ دے نبی جی تواڈے کول سواریاں موجود ہون گیاں. جے تے اللہ نے سانو فتح دے چھڑی الحمدللہ او دیاں مہربانیاں. سونیا جے فتح نہ مل سکی, دشمن نے ساڈے تے غلبہ پا لیا, آقا اسی مر جائیے پر تیرا وال بھی ونگا نہ ہوئے. محبوب ساڈے گلے کٹے جان پر تینو ایک آنچ بھی نہ آئے. سونیا تسی جلدی جلدی اینا سواریاں تے بیٹھ کے مدینہ طیبہ واپس چلے جانا. جڑے ساڈے پائی مدینے وچ نے محبوبو تیرا ساتھ دین دے رہیں گے. میرے آقا نو ایک گل بھی بڑی پسند آئی. آقا واسطے ایک چھپر بنا دیتا گیا. میرے آقا علیہ السلام اس چھپر دے نیچے تشریف فرمانے. ادھروں رات پہ گئی. اللہ ذوالجلال نے ایک اعلان فرما دیتا. اللہ فرما دینے اذ یغشیکم النعاس امنۃ منہ وینزل علیکم من السماء ماء لیطہرکم بہ ویذہب عنکم رجس الشیطان ولیربط علی قلوبکم ویثبت بالأقدام.
پہ گئی تے انجنا پریشانی دے عالم وچ سارے صحابیاں نو اونگ آ گئی، نیند آ گئی، اور جڑے نہیں سن سونا چاہندے انہاں نو بھی نیند آ گئی۔ نیند آئی تے رب نے سارے دے دل مضبوط کر دیتے نے۔ ادھر کی ہے میرے آقا علیہ السلام اس چھپر دے نیچے تشریف فرمانے تے انج کر کے آسمانہ والا ہاتھ چکے نے۔ میرے آقا علیہ السلام کہہ رہے نے اے عرشاں والے ربا تو جاننا ادھر ہزاراں دا لشکر ہے، اللہ 313 مٹھی پر جماعت ہے، اور نہ کل اسلحہ ہے، اے نہ کل شے کوئی نہیں۔ اے عرشاں والے ربا جے اے 313 مر گئے تے تیرا نام کون لوے گا؟ اللہ جے 313 مر گئے قتل کر دیتے گئے، اللہ تیرے راش ہاتھوں پا گئے، اللہ کون دنیا تے تیرا نام لے گا؟ اگر اے چاہنا ہے اے پیار دیاں گلاں محبت دیاں گلاں، اللہ اگر اے چاہنا ہے کہ آج دے بعد دنیا تے تیرا نام کوئی نہ لے پھر بے شک سارے ہی قتل کروا دے، تے جے چاہنا آج دے بعد بھی تیری توحید دے ڈنڈ کے کھڑک دے رہے، اللہ اینا 313 دی آپ مدد فرما دے۔ میرے آقا علیہ السلام انیاں رو رو کے دعاواں کیتی ہیں، ایڈی عاجزی نال دعاواں، ایڈی انکساری نال دعاواں، انج میرے محبوب دے موڈے مبارک دے نبوت والی چادر جنوں ایھا المزمل کہہ کے ایھا المدثر کہہ کے اللہ نے قرآن دیاں آیتاں بنا چھڑیاں نے، او چادر میرے محبوب دے کندیاں تو ڈگ پیندی ہے۔ نبی انہیں بے چین نظر آ رہے ہیں، انہیں پریشان نظر آ رہے ہیں۔ میرے صدیق انج پیچھے کھلوتے نے دوڑ کے میرے محبوب دے ہاتھ بڑھلا، محبوب سونیا بس کر، میں نو یقین ہو گیا اللہ نے تیریاں دعاواں نو قبول فرما لیا ہے۔ سونیا اینا بے چین ہو کے دعا پہ کرنا، میں نو یقین ہے اللہ نے توڑیاں دعاوانو شرف قبولیت نہ ہم کنار فرما دیتا ہے۔ میرے محبوب نے دعا والے ہاتھ اپنے چہرے تے بھیرے، آقا جلدی نہ خیمے باہر آئے، آپ فرما دینے صحابیوں سَيُحْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرَ، سَيُحْزَمُ الْجَمْعُ وَيُوَلُّونَ الدُّبُرَ۔ اوے خوش خبریاں سن لو، کل ایڈی وڈی جماعت تواڈے اگے لگ کے نس دی نظر آئے گی۔ نال میرے آقا علیہ السلام باہر نکلے، آپ نے ایک چھڑی پھڑی ہے، ایک سوٹی پھڑی ہے، آقا نشان لاندے جاندے نے، ایتھے ابو جال نے ڈگنا، نبی نشان لاندے جاندے نے، ایتھے فلانے کافر دی لاش ڈگے گی، ایتھے فلانے کافر دی لاش پئی ہوئے گی، ایتھے فلان کافر دا لاشا ہوئے گا، ایتھے فلان کافر دی لاش پئی ہوئے گی۔ میرے نبی دا چہرہ خوشی نال تمتما اٹھیا، آپ فرما دینے ابو بکر او ویکھ جبریل آ گیا، او ویکھ جبریل آ گیا، اللہ نے مدد واسطے اپنے فرشتے کل دیتے ہیں، اور رب العالمین دا وعدہ انی ممدکم بے الف من الملائکۃ مردفین، 1000 فرشتہ سونیا میں تواڈی مدد واسطے بھیج دیتا ہے۔ 1000 فرشتہ۔ ہن سوال پیدا ہوندا ہے کہ ایک فرشتہ ایڈا ایڈا طاقتور ہے کہ ایک فرشتہ بستیاں دیا بستیاں تباہ کر دیندا، ایڈے طاقتور نے ربا کی لوڑ سی 1000 فرشتہ کلن دی؟ فرمایا اصل گل سی کہ
کہ مسلمانہ دے دل مطمئن ہو جان اسی کلے نہیں ساڈے نال ساڈا اللہ ہے اسی کلے نہیں ساڈے نال ساڈا بولو ساڈا جدے نال رب ہوئے انہوں پریشان ہون دی لوڑ کوئی نہیں سونے 1000 فرشتہ اسا وعدہ کر لیا مدد واسطے بھیجاں گے اللہ اللہ تے آ سپارا چوتھا سن لو ایتھے کی آکھیا اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ اللہ ذوالجلال نے نقشے کھینچ دیتے اور آگے جا کے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ إِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ أَلَنْ يَكْفِيَكُمْ أَن يُمِدَّكُمْ رَبُّكُمْ بِثَلَاثَةِ آلَافٍ مِنَ الْمَلَائِكَةِ مُنزَلِينَ پہلے فرمایا سونے 1000 فرشتہ اسا تہاڈی مدد واسطے بھیج دینے ایتھے فرمایا ایک نہیں اسی 3000 فرشتہ بھیج رہے ہیں یا تے 1000 پہلا تے 2000 اور بھیجے ہے یا 1000 پہلا تے 3000 اللہ نے اور بھیج دیتا اور پھر ایتھے ہی بس نہیں اللہ فرماندے نے بلا ان تصبروا کہو سبحان اللہ رب دا بندہ بن جا رب دا تے خدا دی قسمیں پریشانیاں اونجی مک جاندی ہیں اللہ ذوالجلال فرماندے نے بلا ان تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم بخمسة آلاف من الملائكة مسومين اے میرے سونے محبوبہ اگر تقوی اختیار کرنگے اگر صبر کرنگے تے میں رب العالمین 5000 فرشتہ اینا دی مدد لئی بھیج دیاں گا 5000 فرشتہ پہلا فرمایا 1000 فرشتہ آگے فرمایا 3000 فرشتہ اور نال پھر قید لا دیتی ہے اگر پیران تے پکے رہنگے ثابت قدم رہنگے اگر صبر کر دے رہنگے سونیا میں 5000 فرشتہ اینا دی مدد لئی بھیج دے مانگا خوشیاں چڑھ گئی ہیں اور خوشیاں ہی خوشیاں اگو اللہ دیاں مہربانیاں ہو جانیاں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام ادھروں مکے والے بیٹھے نے ادھر نبی دے جانثاراں دے ڈیرے نے مکے والے اپنا ایک بندہ بھیجیا جا پتا کر کے آ کنے کو بندے نے محمد دے نال علیہ السلام اے گیا اینج چکر لایا تے واپس آ کے کہن لگا 300 یا تھوڑے جے ود نے یا تھوڑے جے کٹ نے 300 بندہ اچھا ذرا ٹھہرو میں نو سجے کھبے چکر لا لین دے ہو سکتا ہے پیچھے نہ دی کوئی نفری موجود ہوئے اگے گیا 4 چفیرے چکر لا کے آیا کہن لگا بندہ تے مینوں نظر کوئی نہیں آیا پر مکے والے ہو میرا مشورہ ہے انہاں نال لڑائی نہ کرے آج او مکے والے ہو لڑائی نہ کرے آج ہے کیوں نہ کریے آندہ ہے تے 313 نے پر میں 4 چفیرہ پھر کے آیا ہر پاسے مینوں موت ہی موت نظر آ رہی ہے اے
انہاں دا مقابلہ نہ کرے آجے. ادھروں جناب ہور بھی سرداراں نے مشورے دیتے. انہاں آکھیا چھڈو پرا اگر انہاں چو قتل ہون گے کوئی ساڈے بھتیجے کوئی پنیویں کوئی چاچے کوئی تائے وہ بھی اپنے ہی نے. ادھروں مرے تے یہ بھی اپنے ہی نے. اس واسطے بہتر ہے لڑائی دا خیال دل چو کر دیو. ابو جہل کہنے لگا پاگل ہوئے ہو؟ ہائے پاگل ہوئے ہو؟ اے دا پیچھا انج نہیں چھڑنا. 313 کی حیثیت ہے انہاں دی جڑ وڈ دیاں گے نعوذ باللہ. کہنے لگے واپس نہیں جانا. پروگرام بن گیا, لڑائیاں شروع ہو گئی ہیں. ادھر میرے نبی نے 313 دیاں صفاں بنا دیتیاں. ادھر کافراں نے اپنیاں فوجاں لے آ کے کھڑیاں کر دیتیاں. اور ایسے ہی دوران ایک عجیب جہا واقعہ پیش آیا. انج مسلماناں دیاں صفاں بن رہیاں نے. آمینہ دے لال علیہ السلام انہاں صفاں نو آپ سیدھیاں کر دے پھر دے نے. آقا نے ہاتھ دے اندر تیر پھڑے آئے. ایک صحابی نے انہاں نو حضور نے ویکھیا. اے لائن وچوں صف وچوں ذرا اگے نکلے نے. حضرت سواد انہاں دا نام ہے. میرے آقا علیہ السلام اسے ہی تیر دے نال انج دے پیٹ تے اشارہ کیتا. اے دے جسم نہ لگایا. آپ فرماندے نے بھائی پیچھے صف وچ برابر ہو جان. اے کہن لگا محبوب اس تیر نال مینوں بڑی تکلیف ہوئی ہے. آقا سونے میں تے تواڈے کولوں بدلہ لینا چاہنا وا. صحابہ دیاں نگاہاں بلند ہوئیاں. او کیڑا بندہ جیڑا نبی کولوں بدلے لینا چاہندا ہے. میرے آقا فرماندے نے لے کوئی تیر پڑ لے تے میرے کولوں بدلہ للا. عرض کردا سونے میرا جسم تے ننگا, محبوب تیرے جسم تے کرتا ہے. میں ادوں تک نہیں بدلا لینا جب تک اپنا کرتا پیچھے نہیں ہٹاؤ گے. آپ فرماندے نے سواد یار آج ہی بدلا للا. کل قیامت دے دن رب دے دربار وچ نہ پوچھی میرے محبوب نے اج نبوت والی قمیض اٹھا دیتی ہے. حضرت سوال صفا چیر دے آئے تے میرے محبوب دے جسم نال لپٹ جاندے نے. نالے اکھاں وچوں آنسواں دیاں چڑیاں لگ جاندیاں نے. نالے عرض کردے نے محبوب سونیا بدلے لینا تے مقصد نہیں سی. آپ فرماندے نے سواد پھر کی مقصد کی سی؟ عرض کردہ سونیا محبوبہ اصل مطلب سی ایسی جگہ تے کھڑے ہیں پتہ نہیں واپس اتھوں مڑنا بھی نصیب ہونا کہ نہیں. اللہ دے نبی جی زندگی موت دا مالک تے اللہ. محبوب زندگی دیا ساواں دا پتہ نہیں واپسی مقدر چو ہوئے کہ نہ ہوئے. سونیا میرے دل وچ حسرت رہ گئی. میں آکیا اپنا جسم محبوب دے جسم نہ لگا چھڑا اور اسے بہانے اللہ میرے تے جہنم دی آگ نو حرام کر چھڑے. اللہ اللہ. میرے بھائیو میرے برادر لڑائی دا آغاز ہو گیا. جنگ شروع ہو گئی ہے. میرے آقا علیہ السلام فرماندے نے صحابیو جب تک میں اشارہ نہ کریں اچانک تے اکو بارا حملہ نہ کرے. آج ادھر کافرہ نے اپنی جمعیت جیڑی ہے اپنی نفری نو سامنے لے آندا ہے. اے مسلمانہ تے حملے کر دینے بیر پریشان کر دینے بیر. اے اگوں جواب انہاں دا جواب دیندے جا رہے نے. جدو اے تھوڑے جے تھک گئے ان نبی نے اشارہ کیتا پھڑ لو اور نہ جانے پائے. اور ادھر کی بنیا ادھروں رب دے فرشتے مدد لئی آ گئے. صحابی آندے نے عجیب جی کیفیت ہے. اسی انج تلوار چکنے ہیں تے تلوار تھلے کرن تو پہلا او دی تون لت کے پرا بھئی اسی تلوار مار دے ہی نہیں انہاں دی توڑا پہلا لت جاندیاں نے. پتہ نہیں ماجرا کی ہے. میرے آقا فرماندے نے فرشتے پہ لڑتے نے
کون لڑ رہے نے؟ اور فرشتے پہ لڑتے نے. اللہ نے تواڈے مددگار انہاں نو بنا کے بھیجے آئے. لڑائی اپنے پورے عروج تے وے, اپنے پورے زور و شور تے وے. اللہ دے فرشتے انہاں مومناں دی آپ اللہ دے حکم نال مدد کر دینے وے. رب العالمین نے اپنی کرم نوازیاں دے دروازے کھول دیتے نے. اینج سامنے کھلوتے ہیں نا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی آندے نے, میں نظر ماری سجے ایک منڈا 17-18 سالاں دا, ایک کھبے منڈا 17-18 سالاں دا. میں پریشان ہو گیا بھی کچھ اونج اسی تھوڑے تے سجے کھبے ساتھی تگڑے ہون, پہلوان قسم دے ہون, کوئی تے بندے نو فائدہ ہوندا ہے. انہاں منڈیاں کی کرنا ہے؟ اللہ اللہ. اینی دیر نو نا ایک وچوں سجے پاسے والے آندا ہے, چاچا ابو جال کتھے وے؟ ہاں دوجا آندا ہے, چاچا ابو جال کیڑا؟ کہنے لگے تساں ابو جال نو کی آکھنا؟ کہنے لگے دسو تے صحیح. اساں سنیا او مصطفیٰ نو گالیاں بڑیاں کر دے. واہ نبی دے جان نثارو, واہ پیغمبر تے فرما بردارو, اور نبی دے یاراں کٹنا تے گوارا کر لیا, لیکن پیغمبر دی عزت تے حرف آن دیتا. سنیا محبوب نو گالاں بڑیاں کردا ہے. عبد الرحمان آندے نے تے تسی او دا کی کر لو گے بھائی؟ دو نکے نکے منڈے تسی او دا کی کر لو گے؟ کہنے لگے چاچا دس تے صحیح. عبد الرحمان آندے نے انج میں اشارہ کیتا, او جیڑا صفا سیدھیاں کردا پھردا ایدا نام ابو جال ہے. آندا اجے میرا ہاتھ ٹھا نہیں آیا, اے انج شہبازا وانگو دوڑے. ویندیاں ویندیاں ابو جال اپنے کوڑے تو تھلے ڈگا پیا. یہ بیٹے نے پیچھو حملہ کر کے ایک بچے دے موڈے تے تلوار ماری. معاذ تے معوذ لڑن ڈے نے, ایک دے موڈے تے تلوار وجی, انج بازو لٹک گیا, گوشت اڑیا ہے. لڑدیاں لڑدیاں انج جسم دے اگے حرکت کردا پھردا, انج اپنے پیر دے تھلے بازو رکھ کے انہیں اپنی باہ نو جسم تو جدا کر دیتا, دور چھوڑ دیتا. آندا جیڑا بازو اللہ دے راہ وچ لڑن تو رکاوٹ بنے, مینوں انج دے بازو دی لوڑ ہی کوئی نہیں. انج دا بازو نہیں مینوں چاہیدا جیڑا اللہ دے راہ وچ لڑن تو رکاوٹ بنے. لڑدے ہیں اللہ نے اپنی رحمتاں کیتیاں, فتح ہی فتح مل گئی. آقا دا چہرہ خوشی نہ تمتما اٹھے آئے. آپ فرماندے نے عبداللہ ابن مسعود, یار ویکھنا ابو جال دا کی بنے آئے, اس ظالم دا کی بنے آئے. حضرت عبداللہ ابن مسعود آندے نے میں لاشاں ویندا پھرنا, ایک جگہ تے ویکھیا ابو جال دا کوئی ساکھ دا پیا. میں چلا گیا, میں جو دی داڑھی تو پھڑ لیا, اور دشمن اسلام اجے جیونا تے میں او دی تون تے پیر رکھ دیتا. اے تون جیڑی آکڑی بڑی سی نیوی نہیں سی ہوندی, جو دی تون تے پیر رکھ دیتا. نال میں اپنی تلوار پھڑ لئی, میں یہ دی تون کٹن لگا. ابو جال آندا جا بکریاں دے چھیڑوا, تیرے کولوں والا میں مرنا سی. اے تے واقعی بڑے افسوس دی گل ہے. انجے دے والا تو پھڑیا, تون لا کے دی جدا کر دیتی, اور اے دا سر چکیا تے جا کے محبوب دے قدمیں چ رکھ دیتا. سونیا دشمن اسلام ہے میرے آقا نے ویکھیا. آپ فرماندے نے اس امت دا فرعون اے بے ایمان ہے. آپ فرماندے نے ساریاں لاشاں کافراں دیاں اس کھوہ وچ سٹ دیو. لاشاں سٹیاں گئیاں, میرے آقا کھوہ دے اوتے کھلو گئے. آپ نے انہاں دا ایک ایک دا نام لے کے مخاطب فرمایا, اور ویکھ لو ظالمو آکڑاں تہاڈیاں نہیں سن مکدیاں, میرے رب نے تانوں ذلیل کر کے اسلام دے چنڈے گڑ دیتے نے. حضرت عمر آندے نے حضور تے مرے نے, قتل ہوئے پے نے, اے والا تہاڈی گل سن دے نے. تے میرے آقا علیہ السلام فرماندے نے عمر
اج میریاں گلاں رب انہاں نوں تواڈے نالوں بھی بہتیاں سنا رہے نے تاکہ انہاں نوں ندامت ہووے انہاں نوں پریشانی ہووے ادھروں میرے آقا فارغ ہو کے مدینہ طیبہ دے اندر آپ نے پیغام بھیجیا اللہ نے فتح و نصرت نہ ہم کنار کر دیتا اور ادھر دی صورتحال کی ہے میرے آقا علیہ السلام دی لخت جگر سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا بیماری دی حالت دے اندر نے عثمان آدھے نے سونیا میرا بھی جی کردہ میں تواڈے نال جاواں آقا فرماندے نے عثمان اپنی بیوی دا خیال رکھ اللہ تینوں پورا